قرآن نو لوڑ ہے تے ادب والے دل دی لوڑ ہے، عشق والے دل دی لوڑ ہے، تعظیم والے دل دی لوڑ ہے۔ کائنات دی ہر شے نالوں اس قرآن نو ود سمجھے، اے دے تے جان دے وے، اے دے تے اپنا سارا کنبا قربان کر دے وے حسین وانگو۔ رب دے قرآن نو رب دسنا چاہتا سی، قرآن دا حسن سونے حرفاں نال لکھیچنا نہیں، قرآن دا حسن سونے دے پانی نال لکھیچنا نہیں، قرآن دا حسن سونیاں جلداں نال نہیں، قرآن دا حسن جو ہے اے دے عمل دے وچ، اے دے قربانی دے وچ۔ خدا دی قسم کر کے آنا قرآن بڑے سونا ہے، سونے کاغذ چھپتا ہی، پیپر ملا بھی لگیاں کھڑیاں نے، ملا بھی آخر نے آخے مولی جی کی کریے جے ملا نہ ہون گیا تے پھر قرآن دی کیویں چھپے گا، حدیثاں کیویں چھپن گیا؟ میں کہ ملا تیرے سوال دے رگڑے تیرا ادو ہی پٹ دیتے سن جدو پتھراں تے قرآن لکھیچیا رب سونے تے ادو نہیں تیرے رگڑے۔ اج خدا دی قسم کر کے آنا کاغذ بڑے سونے تے لکھیندی پر رلدا بازاراں دے وچ پھردائی، نالیاں دے وچ پھردائی، اخباراں تے چھپے تے نالیاں وچ آوے۔ اگر اے ہوئی قرآن ہے جڑا لکھیندا چھپدا پیائی، خدا دی قسم کر کے آنا ہاں جی مسجد بنائی کھڑیاں کروڑ روپے دی، قرآن ایک پرانے توڑے وچ نکر سٹ دینے آئے۔ او مینوں قسم وحدہ لا شریک مولا دی، اوے مسجد ہووے ککھاں دی پر قرآن دا محل ہووے لکھاں دا۔